کوئی بولے نہ بولے تواڈے تو داد لے کے تے میں کہ تواڈے حوالے کر دینا ہے کہ جتھوں منگتا خالی ہٹ جاوے او کوئی دربار نہیں ہوندا صرف ایک ہی شیر ہے تو سب پوچھ دیا رہ جانا ہے تے تابع صاحب دے حوالے میں کٹور جانا ہے کہ جتھوں منگتا خالی ہٹ جاوے او کوئی دربار نہیں ہوندا جڑا تابش دل دیاں نہ جانے او کوئی دلدار نہیں ہوندا تے مالک دا حکم بجا رکھنا ہے مالک دا حکم بجا رکھنا ہے کسے حال انکار نہیں ہوندا یا رسول اللہ تواڈے ہوندیاں منگیے غیراں تو ساتھوں اے سرکار نہیں ہوندا یا رسول اللہ تواڈے ہوندیاں منگیے غیراں تو ساتھوں اے سرکار نہیں ہوندا اے ہوئی سبق سی جیڑا ساڈا بابا خادم حسین رضوی دے گیا علماء کو داد لینی ہے اے ہوئی سبق سی دے گیا دس گیا اوے مالکاں نال وفا کر جاؤ مالکاں دی نوکری کر جاؤ مالک کنڈ نہیں لگن دیندے ہاں مالک کام لین تے آن تے مالک درخاناں دے پتر علم و دین تو لے لیندے نے مالک کام لین تے آن مالکاں نو نوکراں دی کمی نہیں مالک کام لین تے آن تے عواناں دے پتر تو لے لیندے نے ہاں جاندا کوئی نہیں ہوندا پر جدو نوکری رسول دی کر لوے پھر ممتاز قادری ہو جاندے پھر خادم حسین رضوی ہو جاندے اے ہوئی نعرہ سی جیڑا بابا دے گیا جدو نعرہ لاہور مینارے پاکستان دے اندر گونجیا پھر پاکستان تو نکل کے امریکہ دے ایواناں دے اندر گیا امریکہ دے اندر بیٹھے ہوئے جدو وڈے انہاں نے ویکھیا انہاں کہا لبیک یا رسول اللہ والے آ گئے انہاں کیا محمد بن قاسم دے حقیقی وارث آ گئے سلطان صلاح الدین ایوبی دے حقیقی وارث آ گئے نور الدین زنگی دے وارث آ گئے انہاں کیا ڈکو انہاں نو جس انداز نال جس جذبے نال جس جوش نال اے آ رہے نے ایتھے پوری دنیا ہی فتح کر لین گے پھر کفر ہلیا کفر کمبیا کفر ڈریا اوے کفر جتنا اس نعرے تو ڈردا ہے اتنا پاکستان دی ایٹمی قوت تو نہیں ڈردا جتنا اس نعرے دے وچ پاور ہے جتنا اس نعرے تو کفر کمبدا ہے ڈردا ہے کیونکہ نعرہ عام نہیں میرے نبی دا نعرہ ہے ہاں یہ صحابہ دا نعرہ ہے یہ میرے نبی دا نعرہ ہے اور اللہ دی عزت دی قسم ہے یہ سیاسی نعرہ خدا دی عزت دی قسم ہے کوئی سیاسی بیٹھا ہے تھوڑی اپنی پارٹی تھوڑی اپنی سوچ یہ نعرہ میرے نبی دے لبیک یا رسول اللہ دا مانی ہے یا رسول اللہ میں حاضر ہاں اوے ساریاں قبر دے وچ پا کے آ جانا ہی کسے نال نہیں جانا جنازہ پڑھ کے آ جانا ہی پر یاد رکھ اج جو مرضی کر لے اج نبی دے دین تو دور ہو جا اج نبی نال وفا نہ کر پر یاد رکھیو ویلا دور نہیں جدو لوگاں مٹی پا کے آ جانے یاد رکھی قبر دے اندر تیرے میرے نبی آ جانا ہی جس نبی دے نعرے مارنے تیرے میرے نبی قبر وچ بھی آ جانا ہے ہاں لبیک یا رسول اللہ لبیک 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 لبیک یا رسول اللہ گرامی قدر حضرات آئیے جھنکی سرزمین سے آئے ہمارے مہمان